ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين
دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے، درود و سلام آقا دو جہاں رحمت للعالمین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو بزرگو، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے مسجد دا مقام، ادب، احترام، مسجد دی فضیلت دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ مسجد اللہ دا او گھر ہے کہ رب العالمین نے جس دی نسبت اپنے وال کیتی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دی ساری زمین وچوں رب العالمین نو او جگہ محبوب ہے، سب تو زیادہ پیاری ہے، جس جگہ تے اللہ دا گھر بن گیا ہے، مسجد بن گئی ہے۔ مسجد والی جگہ اللہ دی محبوب جگہ، اور اللہ دے ہاں بری جگہ بازار والی جگہ ہے۔ معلوم ہویا کہ مسجد اتنی فضیلت والی جگہ ہے، مسجد دا مقام، مسجد دی عظمت اور شان کہ جس دی جگہ نو اللہ محبوب جان دے کہ مسجد والی جگہ اللہ نو پیاری ہے، اللہ مسجد والی جگہ نال محبت کر دے۔ حضرات، مسجد ایک ایسا مقام ہے، مسجد ایک ایسی جگہ ہے، مسجد اللہ دا گھر ایسا ہے کہ جو اس گھر دے اندر داخل ہو جائے اللہ اس نو سکون عطا کر دیندے۔ مسجد ایسا مقام ہے کہ مسجد دے اندر اللہ دیاں رحمتاں برسدیاں نے۔ مسجد ایک ایسا مقام ہے کہ مسجد دے اندر آن والے واسطے اللہ اپنی رحمت دے دروازے کھول دے۔ مسجد ایک ایسا مقام ہے کہ مسجد دے اندر آن والے نو اللہ سکون عطا کر دیندے۔ مسجد ایک ایسا مقام ہے کہ مسجد دے اندر آن والے بندے واسطے اللہ رب العالمین قیامت نو مکمل نور عطا فرمائے گا۔ مسجد ایک ایسا مقام ہے، مسجد ایک ایسی جگہ ہے کہ جس دے اندر بیٹھ کے بندہ اللہ دا ذکر کر دے۔ مسجد ایک ایسی جگہ ہے جس دے اندر آ کے انسان اللہ دے قرآن دی تلاوت کر دے۔ مسجد ایک ایسی جگہ ہے جس دے اندر انسان آ کے 5 وقت بعد جماعت نماز ادا کر دے۔ مسجد ایک ایسی جگہ ہے جس دے اندر انسان بیٹھ بھی جائے، نماز دا انتظار بھی کرتا رہے۔ اللہ رب العالمین اپنے فرشتیاں دی ڈیوٹی لگا دیندے، اونا فرشتیاں دی ڈیوٹی کہ بیٹھن والے نمازی واسطے اللہ کو لو استغفار کر دینے۔ مسجد ایک ایسی جگہ ہے کہ بندہ مسجد وچ بیٹھ گیا ہے نماز دی انتظار واسطے، اللہ دے ہاں اتنا مرتبہ ہے اس بندے دا، اللہ دے ہاں اتنا مقام ہے کہ جس طرح وہ بندہ نماز پڑھتا جا رہا ہے، اللہ دی عبادت کرتا جا رہا ہے۔ حضرات، مسجد دی فضیلت دا اتھو ہی اندازہ لگا لو کہ رب العالمین اس گھر دی نسبت اپنے ول کر رہا ہے۔ اللہ فرما رہے نے ایک گھر میرا ہے، مسجدہ میریاں نے۔ آہن پہلے تے اللہ دے گھر دی نسبت اللہ وال، مسجد دی نسبت رب وال ہے۔ اور پہلے دنیا جہان دے اندر جنہیں انبیاء گزرے نے، ہر نبی نے پیار کیتا ہے اللہ دے گھر نال، مسجد
مسجدہ نال، اور جتنے بھی اللہ دے نبی گزرے، رب دے رسول گزرے نے، نبیاں نے پیار محبت اللہ دے گھراں نال کیتا ہے، مسجدہ نال پیار کیتا ہے، اور نبی دنیا تو چلے گئے، نبیاں دیاں کوٹھیاں نہیں چاہنیاں جا رہی ہیں، نبیاں دی پہچان کوئی نبی دا مکان نہیں، نبیاں دی پہچان کوئی نبی دا کوٹھی گھر نہیں، حضرات نبیاں دی پہچان نہیں اللہ دیاں مسجدہ نے۔ سلیمان نبی نو دیکھ لے، اوے کوٹھی بنگلے چھڑ کے نہیں گئے، مسجد اقصی بنائی، آج نشان قائم ہے۔ حضرات نبی پاک جناب محمد رسول اللہ، سب کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ انما یامر مساجد اللہ، اللہ دیاں مسجداں نو آباد کرن والے کون لوگ نے؟ اللہ دے گھرانوں، اے مسجداں اے اللہ دے گھر نے، تے رب العالمین فرماندے نے میرے گھروں میریاں مسجداں نو آباد کرن والے کون بندے نے؟ ہر بندہ نہ مسجد بنا سکتا ہے، ہر بندہ ہی نہ اللہ دا گھر آباد کردا ہے۔ اللہ کون لوگ نے جنہ تیریاں مسجداں نو آباد کرنا؟ اللہ فرماندے نے من آمن باللہ، من آمن باللہ والیوم الآخر، جڑے اللہ اتے ایمان لے آندے نے، والیوم الآخر، تے قیامت دے دن اتے بھی انہاں دا ایمان ہے، وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ، او نماز بھی قائم کر دینے تے زکاة بھی ادا کر دینے، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ، اللہ تو علاوہ او اللہ دے کولو ہی ڈر دے رہندے نے، اللہ تو علاوہ کسے دے کولو نہیں ڈر دے۔ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ۔ یہ لوگ ہدایت والے لوگ نے۔ لوگوں پتہ ہے لگے ہے رب دے گھر آباد کرنا ایمان والے بندیاں دا کام ہے، او مشرک رب دا گھر آباد نہیں کر سکدا، کوئی کافر رب دا گھر آباد نہیں کر سکدا۔ رب دے گھر مسجد آباد کرن ایمان والے بندے کرن، مسجد آباد کر دینے تے جنہوں دا ایمان قیامت ہوتے ہے وے کہ قیامت دا دن بھی آنا ہے، جنہاں نے قیامت دے دن تے ایمان رکھے ہے رب دی مسجد نو بھی آباد کرنگے، او ایمان والے ہی کرنگے۔ او مسجد آباد اینا تیلہ نال نہیں ہون گیاں، مسجد آباد اچھے کلین پا لینے، اچھے کلین پان نال مسجد آباد نہیں ہو سکتی۔ مسجد دے اندر بہترین لیٹا لگا لیاں، لیٹا لگان دے نال مسجد آباد نہیں ہو سکتی۔ اللہ مسجد آباد ہون گیاں کس انداز نال فرمایا ان مسجدان دے اندر نماز پڑھی جائے مسجد آباد ہوندی ہے، نماز پڑھن پڑھان نال مسجد آباد ہوندیاں نے، مسجد اندر اللہ دے قرآن دی تلاوت کرن نال مسجد آباد ہوندیاں نے، مسجداں دے اندر اللہ دا ذکر کیتا جائے
مسجد آباد ہوندی ہے مساجد دی اندر درس قرآن دیتا جائے مسجد آباد ہوندیاں نے مساجد دی اندر درس حدیث دیتا جائے مساجد آباد ہوندیاں نے مساجد دی اندر اللہ دے سامنے لمبے قیام کیتے جان لمبے رکوع کیتے جان لمبے سجدے کیتے جان مسجد آباد نے دے مسجد دی اندر نماز دی وجہ نال اور نمازی مسجد وچ نہ ہوئے کلی نالی شان بچے ہو وہ مسجد آباد نہیں ہو سکتی اور رب کائنات نے کی فرمایا اللہ فرماندے نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللہ دیاں مسجد آباد کرنے والے نماز پڑھ دینے زکاة ادا کر دینے جیڑے مسجد آباد کر دینے او اللہ تو سوا کسے کو لو ڈر دینے تے ایک اللہ کو لو ڈر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا او لوگو جس بندے نو تسی مسجد تے اندر دیکھ دیو مسجد دی دیکھ بھال کر دے دیکھ دیو مسجد دے اندر آندیاں دیکھ دیو اللہ دے نبی فرمان دینے اس بندے دے ایمان دی گواہی دے دیو نا پتہ لگیا مسجد دی دیکھ بھال کرنا مسجد اندر آندہ ہی ایمان والا بندہ ہے بے ایمان دا کم کیے مسجد وے جانا کافران مشرکان دا کم کیے مسجد وے جانا قرآن دا دجا مقام سن لے اللہ رب العالمین اپنے قرآن اندر فرمان دینے اللہ فرمان دینے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَىٰ فِي خَرَابِهَا أُولَٰئِكَ مَا كَانَ لَهُمْ أَن يَدْخُلُوهَا إِلَّا خَائِفِينَ لَهُمْ فِي الدُّنْيَا خِزْيٌ وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ اللہ فرمان دینے اوندے تو وڈا ظالم کون ہوئے گا ہائے اللہ میری توبہ اللہ رب العالمین وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَن يُذْكَرَ فِيهَا اسْمُهُ اوندے تو وڈا ظالم کون ہوئے گا جیڑا اللہ دیاں مسجدہ دے اندر اللہ دا ذکر کرن تو روک دینے ہائے او بڑا ہی ظالم بندہ ہے میں نہیں آندہ رب دا قرآن آندہ ان ملا ملوانے اور سرکاری مولوی ان کہندے نے اے احتاتے کافراتے نے اور ظالمہ جیڑا مسجد تو روکتا ہے مسجد دی اندر آن تو روکے مسجد اندر رب دا ذکر بلند کرن تو روک دائے نماز پڑھنا رب دا ذکر ہے مسجد میں جا کے قرآن دی تلاوت کرنا رب دا ذکر ہے جیڑا ذکر تو روک دائے مسجد اندر آن تو نماز پڑھن تو روک دائے اللہ فرمان دینے وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَن يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَىٰ فِي خَرَابِهَا أُولَٰئِكَ مَا كَانَ لَهُمْ أَن يَدْخُلُوهَا إِلَّا خَائِفِينَ
لہم فی الدنیا خزی ولہم فی الآخرۃ عذاب عظیم لہم فی الدنیا خزی انہاں واسطے دنیا دے اندر بھی عذاب ہے جڑے ظالم اللہ دے کرن دے اندر اللہ دا ذکر کرن تو روک دینے رب فرمان دینے انہاں واسطے دنیا دے اندر بھی عذاب ہے تے آخرت دے دن بھی بہت بڑا عذاب بڑا ہی عظیم عذاب آخرت دے دل انہاں بد نصیبان ہوئے گا جڑے بد نصیب اللہ دے کرن تو روک دینے قرآن دا تیجا مقام نوٹ کر رہا اللہ فرمان دینے فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاة وإيتاء الزکاة ولم يخش إلا الله ولم يخش إلا وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فی اسمہ اے کر جنہ دے اندر عبادت کی جاندی ہے انہ دی نسبت اللہ والے تے اللہ دا حکم کیے ویذکر فی اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال انہاں دے اندر اللہ دا نام لیا جائے صبح شام اللہ دیاں تسمیاں بیان کی دیا جائے اگے رب نے کی فرمایا رجال اللہ تلہیہم تجارت او کتنے خوش نصیب انسان اللہ دے کتنے پیارے او جیڑے اللہ دے گھر آکے صبح شام رب دی تسبیح بیان کر دینے اللہ دے گھر آکے رب دا ذکر بیان کر دینے اللہ انہاں دی فضیلت اللہ انہاں دیاں صفتاں بیان کر رہنے رب العالمین انہاں اپنے بندیاں دیاں فضیلتاں اس طرح بیان کی دیاں فرمایا رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ اونا لوگانو دے اونا دی تجارت خرید و فروخت اللہ دے ذکر تو غافل نہیں کر دیئے وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ نازبار او لوگ جہاں تجارت انہوں خرید و فروخت بھی انہوں اللہ دے ذکر تو غافل نہیں کر دے نا نماز زکاة انہوں لوگانو غافل کر دیئے نماز پڑھن تو نا زکاة ادا کرن تو بندے غافل ہوندے نے حضرات بتائے لگیا اللہ دیاں مسجدہ اللہ دے گھر ان دی نسبت رب والے اللہ دے گھر نے انہیں ننو بنانا مقام کتنا بڑا میرے تے دوادے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا من بنا للہ مسجد
مسجدا بنى الله له بيتا في الجنة من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة آقا فرماندے نے جس بندے نے اللہ دا گھر مسجد بنائی رب واسطے بنائی ہے مسجد اللہ دے گھر نے تے آقا فرماندے نے جن نے رب واسطے رب دی رضا واسطے زمین تے اوندا گھر بنایا اپنی بڑائی واسطے نہیں اس واسطے نہیں کہ لوگ کہیں شیخ صاحب نے بڑا کمال کم کیتا ہے جناب ایڈی خوبصورت مسجد بنائی اے بٹ صاحب نے بڑا کمال کیتا ہے جناب ایڈی اعلیٰ شان مسجد بنائی اے مہر صاحب اے چودھری صاحب نے بڑا کمال کم کیتا ہے جناب مسجد بنائی اگر دل دی اندر ریاکاری آ جائے دل دی اندر معمولی دکھلاوا آ گیا رب ذوالجلال دی قسم لکھا نہیں اربع روپے لا کے او میاں 10 مرلے اندر نہیں 10 کلیاں دے اندر بھی کوئی عالی شان مسجد بنا جائے گا لیکن دل دے اندر للہیت نہیں دل دے اندر اللہ دی رضا مقصود نہیں لوگاں نو دکھلان واسطے انہیں مسجد بنائی لوگاں نو دکھلان واسطے انہیں رب دا گھر بنایا اللہ دے ہاں ریاکار بندے دے عمل دا ایک کوٹی مول بھی نہیں پائے گا جن نے مسجد اللہ واسطے بنائی اللہ دی رضا واسطے بنائی اللہ دے نبی فرماندے نے بن اللہ لہو بیتن فی الجنہ انہیں مسجد دنیا تے رب دا گھر بنایا اللہ امدہ گھر اپنی جنت وچ بنا دے گا بنا اللہ دیا مسجدہ ایک حدیث اندر آمدہ اور کسے جانور پرندے دے غوصلے دے جتنی چھوٹی دی مسجد بھی بندے نے بنائی ہے پر بنائی اللہ واسطے وے اللہ امدہ گھر بھی اپنی جنت وے تیار فرما دے گا اللہ دے گھر بنان دا کتنا بڑا مقام ہے بنان والے نو اللہ کتنی شان عطا کر رہے ہیں جن نے گھر رب دا بنایا اور اے طریقہ اللہ دے نبیوں دا مسجدہ بنانا اللہ دے نبیوں دا طریقہ ہے مسجدہ آباد کرنا اللہ دے نبیوں دا طریقہ ہے اور بیت المقدس نو بنایا جا رہے ہے بیت اللہ بنایا جا رہے ہے اللہ اپنے نبی ابراہیم نو کہندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ جناب ابراہیم علیہ السلام تینا دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام باپ دے بیٹے اللہ دا گھر بنا رہنے بیت اللہ بنا رہنے اللہ دا گھر بنایا جا رہا ہے بیٹا اللہ دا نبی بنوالا ہے باپ اللہ دا نبی ہے بیٹا اٹا روڑے لے آ رہے ہے بیٹا اسماعیل پتھر اٹھا کے لے آ رہے ہیں باپ ابراہیم پتھر لگا رہے بن کی رہے اللہ دا گھر اللہ دا گھر بیت اللہ بن رہے ہیں لوگوں کتنا عظیم کام ہے جنہوں انبیاء بنا رہے اللہ سانو معاف کر دے آج جو گھر بند ہو گیا ہے اللہ ساڑیاں کردوتا دی وجہ نال اے بیت اللہ پہ بنا دینے بیت اللہ بنا دے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ
نال بنا دے جا رہے تے دعا بھی کر دے جا رہے اللہ دعے قبول کر لے ساڈے ربا ساڈی محنت قبول کر لے تو سنن والا جانن والا ہے میرے نبی ابراہیم دعا بھی کر دے پہنے اللہ تیرے گھر دی تعمیر کر رہے اللہ محنت قبول کر لے پتہ لگیا گھر رب دائے تعمیر اللہ دے نبی کر رہے اللہ دے گھراں نو بنانا نبیاں دی سنت اللہ دا گھر بن جاندا ہے اے او بیت اللہ جنوں اج لوگ ترس دے جا رہے ہیں اللہ سانو ایک وقت ہی اپنے گھر دیاں زیارتاں نصیب کر دے او بیت اللہ نو بنایا ابراہیم اسماعیل جتے ہر ویلے اللہ دیاں رحمتاں دا نزول ہے تائی تے میرا پاپا تڑپے آئے آندے نے اللہ مدت گزری ہے سکھ دیا نو جو کی سانگ بنانا نو جی کر دا اللہ مدت گزری ہے سکھ دیا نو جو کی سانگ بنانا نو جی کر دا تیرے گھر دے دوالے وے نس نس کے تیرے گھر دے دوالے وے نس نس کے ربا تیریاں پان نو جی کر دا تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے در اتے رکھ رکھ سر ویکھا جتے ایک نماز دیے لکھ بن دی اتے عمر لگان نو جی کر دا تیرے گھر تے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کر دا حضرات میں اگے لے جاواں مسجدہ بنانا اللہ دے نبیاں دی سنت بیت المقدس بن رہا ہے بنا کو رہا ہے اللہ دے نبی سلیمان جنہ دی فوج لگائی ہے ایل بنا رہنے اللہ نبی سلیمان تے موت لے آندہ ہے جنہ دے گولوں بیت اللہ بنوایا ہے آج نبی سلیمان دنیا تو چلے گانے آپ دی بنائی ہوئی مسجد آج بھی قائم ہے پتہ لگیا نبی اپنیاں نشانیاں کوٹھیاں بلگاں چھڑ کے نہیں گئے اللہ دے گھر بنا کے گئے میرے تیرے آقا دیاں واریاں آئیاں آمینہ دے در یتیم دیاں واریاں آئیاں اور پوری کائنات دے سردار محمد مصطفیٰ دیاں واریاں آئیاں بیت اللہ انہ دی زندگی اندر نبوت تو پہلے تعمیر ہویا میرے نبی اس تعمیر دی اندر اللہ دے رسول خود پتھر اٹھا رہنے بیت اللہ دی تعمیر واسطے پھر آقا جدو مکیوں ہجرت فرما کے مکے والیاں ستایا مکے والیاں نے تنگ کیتا میرے نبی نو مجبور کر دیتا مکیوں چھڑنا پیا بیت اللہ نو چھڑ کے نبی نو مدینے جانا پیا آہاں دل وچ محبت دی میرے نبی دے دل اندر بیت اللہ دا او میاں پیار تے محبتہ کنیاں نے انہاں نو پوچھ جنہ نے اللہ دے گھر دی زیارتہ کی دیا نے رب دے گھر نو اپنے اکھانا تکیے بیت اللہ دے دعا لے جنہ پھیریاں پائیاں جنہ بیت اللہ دے دعا لے چکر لگائے نے جنہ بیت اللہ دے نال اور جڑیا ہویا پتھر حجر اسود نو جنہ چمیا ہے جنہ حجر اسود نو بوسے دیتے نے اور جا جا جنہ بیت اللہ نال لگے پتھر حجر اسود نو چمیا ہے اور تیرے دنیا دے پتھرانو کی جان دے میں تیرے قبران مزاران دے پتھرانو او بندہ کی جان دا ہے جنہیں نیت اوے
سوچ رکھ کے وہ بیت اللہ دے نال لگیا پتھر اوے اس پتھر نو چومے جس پتھر نو میرے محمد مصطفیٰ چوم دے رہے ایمان نال سوچو تے صحیح جدو بندہ بیت اللہ دے دوالے چکر لگاندے بیت اللہ دے دوالے پھیریاں پاندے حجر اسود تے اپنا منہ رکھ دے تے دل وچ خیال آندے اے پتھرا ایک وقت ہو بھی سی کہ اس پتھر تینوں میرے محمد نے اپنا منہ رکھ کے چومیا ہے اج میں بھی اوتھے چوم رہا جتھے نبی نے چومیا حجر اسود میں تینوں اج اس طرح چوم رہا جس طرح ابو بکر نے چومیا انجی چوم رہا جی میں عمر فاروق نے چومیا میں انج چوم رہا جی میں میرے عثمان نے چومیا میں انج چوم رہا جی میں علی المرتضی نے چومیا ارے پتھر میں تینوں انج بوسے دے رہا جی میں طلحہ زبیر دیمتا رہا ارے جی اسود میں تینوں انج چوم رہا جی میں نبی دا مؤذن بلال تینوں چومتا دنیا تو چلا گیا ہے انسان ذرا سوچ وہ تو دل دی کفیت کی ہوئے گی دل دی اندر تصور آ جائے آج میرے نبی نو اس مکے بچوں کڑیا گیا ہے آ میرے نبی دی طرف ویکھ لے بیان کرن والا طرف اٹھیا میرے آقا مکے نکلے نے میرے آقا دے قدم اگے ود دینے تے دل بیت اللہ وال کھجا مار لے آئے قدم اگے وے آقا علیہ السلام نام کدے بار بار بیت اللہ وال ویم دینے نالے اگے تر دینے نالے موڑ موڑ پہ پیچھے ویم دینے فرمان دینے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوان کے میریاں نبی جا رہے ہیں موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوان کے ریاں چک لیاں راز گئے تھوں رزق دیاں دیریاں کرسا نہ کرسا پھر زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ایسی بات تقدیر دیئے چوک وسیم دیئے ڈٹھی جگان دے پیر دیئے چاندہ سی دل تھے پردہ نمازہ میں چاندہ سی دل تھے پردہ نمازہ میں لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں آئے میرے محبوب دیاں تربا اللہ میرا تے دل کر دازی کہ میں تیرے کارم در نمازہ پڑھیا آئیو کیڑا نبی تے کیڑا بیت اللہ رب ذوالجلال دی قسم ہے مکے دے اندر رہن والے ایام میرے پاک نبی نے تے ادو بھی بیت اللہ نو نہ چھڑیا جدو کافروں نے پتھر مارے میرے نبی تے بیت اللہ دی نماز نو ادو بھی نہ چھڑیا لوگوں کیسا سما ہوئے گا نبی بیت اللہ دی اندر نماز پڑھ رہنے اللہ دی عبادت بے کر دینے تے میرے نبی سجدے گئے مکے دے کافرانے گندیاں اجریاں میرے پیغمبر دی گنڈ پاک دے رکھ لیتیاں نے گندیاں اجریاں برداشت کر لیاں نے لیکن مسجد بیت اللہ دے اندر حرم پاک دے اندر نبی نے نماز پڑھنا چھڑنا گوارا نے کیتا حضرات و پاک نبی جدو مدینے واپس مکیوں مدینے آئے اللہ دے نبی پہلے قبا بستی دے اندر پہنچے نے جدو آقا بستی قبا وچ پہنچے تے میرے آقا نے پہلا کام کی کیتا ہے
اللہ دے نبی دا پہلا کام کی ہے میرے آقا نے پہلے مسجد قبا بنائی ہے کی بنائی ہے اپنا گھر نہیں بنایا اپنا حجرہ نہیں بنایا اللہ دے نبی پہلا کام جیڑا کیتا ہے مسجدہ تو نفرت کرنے والوں نفرت دلان والے لوگوں بد نصیبوں نبی پاک قبا بستی وچ آئے نے تے آپ نے پہلا کام کیڑا کیتا ہے مسجد بنائی مسجد قبا بنائی ہے رب فرماندے نے لمسجد اسسا علی التقوی من اول یوم احق والتقوم فیہ اے تقوی دی بنیاد تے پہلی مسجد رکھی گئی ہے میرے نبی نے مسجد قبا بنائی پھر آقا مدینے میں داخل ہو گئے نے حضرات سانو تے اج فکر لگے ہے محلے اندر اپنا گھر بن جائے سانو فکر لگے ہے میری اولاد دی کوٹھی بن جائے سانو فکر لگے ہے میری اولاد دے بنگلے بن جائے او میرے تیرے ہاتھی پیر و مرشد نے اے فکر نہیں جے کیتا اللہ پاک دی قسم ہے میرے آقا مدینے تشریف لے آئے نے اللہ دے نبی مدینے آگے بھی پہلا کام جیڑا کیتا ہے وہ مسجد نبی دی بنیاد رکھی ہے اللہ دا گھر بنایا ہے میرے آقا نے مسجد بنائی ہے پتہ لگ گیا مسجدہ بنانا اے نبیاں دی سنت جے نبیاں دا طریقہ ہے اور بنان والے نو اللہ جنت عطا کر دے اللہ ان دا گھر اپنی جنت اندر تعمیر کر دے اور پھر مسجد ایسا صدقہ جاریہ نبی پاک نے جو فرمایا مرن تو بعد بندے دے سارے اعمال دا سلسلہ ختم ہو جاندے صرف مرن تو بعد بندے نو قبر اندر 3 اعمال دا ثواب ملدا ہے انہاں وچوں صدقہ جاریہ ایک مسجد بھی صدقہ جاریہ بندے نے اپنی زندگی اندر میاں مسجد بنائی چاہے چھوٹی بنائی چاہے بڑی بنائی او میاں لینٹر نہیں پایا تے کوئی گل نہیں او کانیاں دی چھڑی نال اونے مسجد دی چھت بنائی کچیاں اٹھا نال اونے مسجد نو تعمیر کر دیتا ہے بنائی اللہ واسطے بندہ فوت ہو گیا ہے کتنا بڑا صدقہ جاریہ اے مسجد ہے اللہ دا گھر ہے محبوب نے فرمایا بندہ فوت ہو گیا مسجد جنی دیر قائم رہے گی اینو قبر اندر اللہ اجر و ثواب پہنچاندہ رہے گا یارو کتنی فضیلت والی جگہ امیت والی جگہ ہے رب دا گھر کتنی شان والا کتنے مقام والا اے بندہ بنان والا دنیا تو چلا گیا نمازی نماز پر رہنے مسجد اندر قرآن دی تلاوت ہو رہی ہے مسجد اندر اللہ دا ذکر کرنے والے رب دا ذکر کر دے جا رہے نے مرن والے نو اللہ قبر وچ سکون عطا کردا جا رہے بندہ فوت ہو گیا مسجد قائم ہے انہوں اجر و ثواب مرن تو بعد بھی اللہ پہنچا رہے ہیں میں پھر کیوں نہ دعوت دیا اور لوگوں جتے کوٹھیاں دا فکر کر رہے ہو جتے بنگلیاں دا فکر کر رہے ہو جتے مارکیٹاں دا فکر کر رہے ہو جتے دنیا دے بہت بڑے محلات بنان دے فکر اندر آج مر گیا کوٹھی تیرے کم نہیں آئے گی آج فوت ہو گیا کوئی بنگلہ تیرے کم نہیں آئے گا آج فوت ہو گیا اور کوئی مارکیٹ تیرے کم نہیں آئے گی مسجد چھوٹی بھی اپنی زندگی وچ بنا گیا اور اس مسجد دی وجہ نال اللہ تینوں قبر وچ اجر و ثواب پہنچاندا رہے گا تائی تے صاحب دل بولے ہے فرماندے نے رنگ محل بناون احمد رنگ محل بناون احمد تے خرچن مال ربانا موت آئی سب چھوڑے لگے ہوئے تے قبری کرم ٹھکانا حق حقوق خدا بندے ہو تے مالو ادا نہ کر دے مال ربانا خاک رولانا اے مال ربانا خاک رولانا تے پچھوتا سل مر دے
دنیا نال محبت کوڑی تے دنیا دے چار دیواڑے نال کسے دے رئی نہ رئی سی نال کسے دے رئی نہ رئی سی تے دنیا دین بگاڑے اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں اللہ کون بندے جڑے تیرے کرم مسجدانو آباد کر دینے فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر ولم یخش الا اللہ اللہ دے گھروں آباد کر دینے جڑے اللہ دے کو رب دے گھر آباد کرن والے ہو جڑے اللہ اتے ایمان لے آندے نے رب دے گھر آباد کرنو جنہ دا قیامت اتے ایمان ہے رب دا گھر آباد کرنو جڑے نماز پڑھ دینے رب دے گھر آباد کرنو جڑے زکاة ادا کر دینے رب دے گھر آباد کرنو جڑے اللہ تو سوا کسے کولو ڈر دے نہیں ڈر دے اندہ فائدہ کی ہوئے گا مسجد آباد کر مسجد ویران نہ کری مسجد وال دل لگا لے مسجد والا انو آباد کرن دا فائدہ وے مسجد میں دل لان دا فائدہ کی ہوئے گا میرے تے تو آدھے مبی نے فرمایا قیامت دے دن اللہ دے عرش تو علاوہ سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہونا صد خوش نصیب ایسے ہونگے فرمایا سبعتوئے یذلہم اللہ فی ذلہی یوم لا ذلہ الا ذلہ فرمایا قیامت دل سات قسم دے ایسے خوش نصیب بندے ہونگے جنہوں میں اپنے عرش دا سایہ نصیب کرانگا اللہ دے عرش دا سایہ جنہوں نصیب ہوئے گا اس دن جدو اللہ دے عرش تو علاوہ کسے چیز دا سایہ بھی نہیں ہونا انہاں وچوں سات بندے انہاں ستا دے اندر ایک بندہ وہ بھی ہوئے گا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ نبی پاک فرماندے نے جڑے بندے دا دل مسجد نہ لگ گیا اللہ قیامت دے دن انہوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا رب دے گھر نال دل لگانا یہ کوئی معمولی بات نہیں اللہ دے گھر نال جندہ دل لگ گیا اندہ مطلب یہ بھی نہیں کہ وہ کاروبار نہ کرے وہ تجارت نہ کرے بال بچے دا فکر نہ کرے ہر وقت مسجد میں بیٹھا رہے نا آئے مسجد اندر نماز پڑھی ہے گھر چلا گیا ہے لیکن گھر جا کے بےتاب ہے کہ کدوں پھر آوازہ لگے میں مسجد وال چلا جاوا دل ہوندہ مسجد اندر ہے سوچ ہوندی مسجد اندر ہے فکر ہوندی مسجد اندر بیٹھا گھر ہے پیار مسجد وال ہے بیٹھا دکان تے فکر مسجد دا بیٹھا کارخانے فکر مسجد دا ہے انہیں اپنا دل مسجد نہ لا لے آئے محبوب فرماندے نے اللہ انہوں قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب کر دے گا حضرات مسجد اتنی عظیم جگہ ہے میرے تے تو آدھے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو مسجد والا اندائے مسجد کتنی پیاری جگہ ہے اللہ دا کار کتنا اعلیٰ شان ہے میرے آقا دا فرمان سچا ہے اللہ دے نبی دی سچائی اندر دنیا دا کوئی شخص شک نہیں کر سکتا میرے آقا نے کی فرمایا او لوگو جیڑا بندہ اندھیرے اندر اللہ دے گھراں وال آندا ہے اندھیرے اندر رب دیاں مسجداں وال آندا ہے اللہ قیامت دے دن اس بندے نو پورا نور عطا کر دے گا
تو اندھیرے اندر مسجد وچ آیا ہن تیرے ذہن وچ خیال آئے ہن تے اندھیرا ہے ہی نہیں جیڑے چوک وچوں گزریے جیڑی گلی وچوں گزریے اوتھے لائٹاں جل رہی نے او میاں لائٹاں بل دیا نے بل جال لیکن شام دا وقت ہو گیا ہے سورج غروب ہو گیا اندھیرے دا وقت ہے عشاء دا ٹائم ہو گیا اور تیریاں لائٹاں زہری بل دیا نے بل لیکن سورج غروب ہو گیا اندھیرا چھا گیا اندھیرے اندر نبی پاک نے فرمایا جیڑا مسجد وال آندا ہے میرے سونیا انہاں نو کہہ دے کہ میں قیامت نو اس بندے نو پورا نور عطا کر دیواں گا اس دن کم نور نے آنے اپنے نور دی روشنی اندر بندہ چلے گا وہ پل صراط تو گزرے گا نور دی روشنی اندر گزرتا جائے گا اجے بھی نہیں ہو سمجھ آئی میرے آقا دا فرمان بخاری مسلم دی حدیث ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح شام صبح دے ویلے مسجد والا ہے شام دے وقت مسجد میں جائے سبحان اللہ آقا فرماندے نے صبح دے وقت مسجد والا ہے شام وال مسجد بچائے نماز واسطے اللہ ذوالجلال اس بندے دی مہمان نوازی جنت میں تیار کر دیندا ہے رب دا مہمان ہے مسجد والان والا بندہ اللہ دا مہمان ہے تے اللہ اپنے مہمان دی قدر کتنی کردا ہے اللہ اپنے مہمان دی عزت کتنی کردا ہے فرمایا جیڑا صبح شام میریاں مسجداں وال آئے گا میں ان دی مہمان نوازی اپنی جنت وچ تیار کر دیواں گا اور اے نہیں آکھیا مکی مسجد آئے تے تا جنت وچ مہمان نوازی او میاں الفتح وچ جائے گا تے تا نہیں او جیڑی مسجد وچ بھی جائے گا مکے جائے تے تد بھی مدینے جائے تے تد بھی پاکستان دے جس شہر اندر جس محلے اندر جیڑی گلی اندر جس بازار اندر تو نماز واسطے صبح شام جائے گا مسجد وال جانا تیرا کام ہے رب تیریاں مہمان نوازیاں اپنی جنت میں تیار کر دے گا کتنی عظیم جگہ ہے کتنی فضیلت والی جگہ ہے حضرات میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاکعِینَ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ نماز قائم کرو زکات ادا کرو وَارْكَعُوا مَعَ الرَّاکعِینَ تے رکوع کرن والے نہ رکوع کرو ایتھوں اللہ دا آدر کیے اللہ دا حکم کیے کہ نماز جا کے مسجد وچ با جماعت ادا کرو نماز با جماعت فرض ہے حضرات میرے محبوب نے فرمایا دوستا توجہ میرے وال کر لے اللہ دے پاک نبی دے کول نماز با جماعت فرض ہے اویک ایک نبی نہ آیا ہاں ہون تے ایس مشکل حالات دے اندر اور پاکستان دے اور کئی سرکاری درباری ملا بنوانیا نے انداز بدل لے فتبیاں دے انداز بدل لے میرے پیغمبر دا فرمان کی ہے مسجد دے اندر با جماعت نماز پڑھن دی کتنی حمیت ہے کتنی فضیلت ہے کتنا مقام ہے ایک نبینا بندہ اکھا تو نبینا ہے مدینے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا ہے اندہ گھر بھی مسجد نبوی تو دور ہے اللہ دے پاک نبی دے کول نبینا آیا ہے اکھا تو نبینا آیا اوہ اکھا والے ہو میرے وال توجہ کرو اکھا تو نبینا ہے عذر معقول ہے میرے آقا دے کول
آیا ہے، آ کے عرض کردہ سونیا میرا گھر دور ہے، میں اکھا تو نبی نہ، عذر بھی معقول ہے، اللہ دے نبی سفر بھی زیادہ ہے، اس سفر دے اندر اللہ دے رسول میرے گھر تو مسجد دے اندر اس رستے اندر نالیاں بھی نے، موزی جانور بھی نے، محبوبہ مینوں کوئی لے کے آن والا بھی نہیں، عذر معقول ہے، آقا جی مینوں اجازت دے دیو، محبوبہ جی تہاڈی اجازت ہووے تے میں اپنے گھر وچ نماز پڑھ لواں، اللہ دے نبی جے اجازت ہووے میں گھر ہی نماز پڑھ لواں، عذر معقول ہے، اکھا تو نبی نہ ہے، عذر معقول ہے، لے کے جان والا کوئی نہیں، رستے دے اندر ثابت ہوئے موزی جانوراں دا بھی خطرہ ہے، میرے آقا فرماندے نے جا پڑھ لے، ترن لگیا، آقا نے فرمایا رک جا، ٹھہر جا، او مینوں اے تے دسنا مؤذن دی اذان دی آواز اے ندائے صدا تیرے کناں نال ٹکراندی ہے، آواز اذان دی سننا ہے، ایک روایت اندر آندا ہے اللہ دے نبی نے فرمایا رک جا، حی علی الصلاۃ حی علی الفلاح دا آوازہ سننے، اللہ دے نبی حی علی الصلاۃ دا آوازہ میں سننا، حی علی الفلاح دا آوازہ میں سننا، میرے آقا نے کی فرمایا، فرمایا پھر جدو حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز سننا ہے، اذان دی صدا سننا ہے تے پھر تو فرض نماز گھر پڑھ سکدا، گھر نہیں پڑھ سکدا، میرا نبی نے نو گھر پڑھن دی اجازت نہیں دے رہا، عذر معقول ہے، فرمایا اذان سننا ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز سننا ہے، پھر نماز تینوں مسجد وچ پڑھنی پے گی، نماز مسجد وچ ادا کرنی ہے، اور مولویوں بھول گئے اج حکمراناں نو خوش کرن واسطے انداز بدل لے، بیان بدل لے، حدیثاں نو میاں بدلن دیاں کوششاں کیتیاں، میرے محبوب نے کی فرمایا او جیڑا نماز دے اندر بغیر کسے عذر دے با جماعت مسجد وچ نماز اندر شریک نہیں ہوندا، نبی پاک نے کی فرمایا میرا دل کرتا ہے میں مؤذن تکبیر کہے مصلی تے امامت واسطے کسے نو کھڑا کر دیوا، میں انہاں گھراں نو جا کے اگ لا کے جلا دیا، اگ لا کے ساڑ دیا، جیڑے لوگ گھر بیٹھے نے تے مسجد دے اندر جماعت نال نماز میں شریک نہیں ہوندے، نبی کتنی وعید بیان کی تھی، کتنے غصے دا اظہار کیتا کہ میں انہاں گھراں نو اگ لا کے جلا دیا جیڑے با جماعت مسجد میں جا کے نماز نہیں پڑھ رہے، اور لوگوں اگر کوئی عذر ہوئے عذر دی بنا دے، بندہ مجبور ہے وہ گھر وچ نماز پڑھ سکتا ہے، عذر نہیں بندہ گھر دے اندر نماز نہیں پڑھ سکتا، مولوی کہے تد بھی، کوئی سیاستدان کہے تد بھی، حکمران کہے تد بھی، نبی نے فرمایا، اور میرے نبی نے مسجد والآن والیاں دی کتنی دل جوہی فرمائی، گھبرا نہ جانا، پریشان نہ ہونا، تو رب دے گھر وال آ رہے ہیں، اللہ دے در وال آ رہے ہیں، نبی دا فرمان کی ہے، آقا فرمان دین جیڑا بندہ اپنے کرو وضو کر دے، وضو کر کے مسجد وال جا رہے ہیں تے جا صرف نماز دی نیت واسطے جا رہے ہیں، اور کوئی ارادہ نہیں اور کوئی نیت نہیں، آقا فرمان دینے انہیں کرو وضو کیتا ہے، مسجد وال جا رہے ہیں نماز واسطے، میرے محبوب نے فرمایا وہ اپنا ایک قدم چک دے، دوجا قدم چک دے، کرو وضو کر کے مسجد وال جان والا بندہ جدو اپنا قدم چک دائے، اللہ رب العالمین اندے ایک ایک قدم چکن تے امدہ گناہ معاف کرتا ہے، امدہ دوجا قدم اٹھ دے اللہ درجہ بلند کر دیندہ ہے، مسجد والا دیا قدم اٹھیا رب گناہ معاف کری جاندہ ہے،
قدم اٹھدا ہے اللہ درجے بلند کری جاندا ہے مسجد وچ آ گیا آ کے مسجد وچ بیٹھ گیا ہے اللہ دے گھر اندر بیٹھ گیا ہے او وخاؤ کوئی ایسی جگہ کوئی ایسے گھر جتھے ویلا بہن نال اللہ ثواب دے دے اور مسجد ایسا کاری رب دا آقا فرماندے نے جدو بندہ مسجد وچ آ کے بیٹھ گیا ہے نماز دی انتظار دے اندر اے ان نماز دی انتظار وچ آیا ہے اجے ادھا گھنٹہ رہندا ہے گھنٹہ پہلے ہی مسجد وچ آ گیا ہے انتظار پہ کردا ہے کدو جماعت ہوئے تے میں جماعت نال نماز ادا کر لواں اے نماز دی انتظار پہ کردا ہے تے میرے آقا فرماندے نے اللہ فرماندے نے جیے جویں بندہ میرے سامنے نماز پہ پڑھدا ہے بیٹھا مسجد وچ اللہ دے ہاں انج جویں نماز پڑھدا جا رہا ہے نماز پڑھ لئیے تے نماز تو فارغ ہو گیا ہے اندہ دل ہی نہیں کیتا میں گھر چلا جاواں نماز پڑھ لئیے نماز تو فارغ ہو گیا ہے اندہ جے دل ہی نہیں پہ کردا میں اپنے کارخانے چلا جاواں نماز پڑھ لئیے دل نہیں کردا میں اپنی دکان تے چلا جاواں اللہ دے گھر نہ دل لا کے بیٹھا ہے میرے آقا نے فرمایا اے نمازی جنی دیر نماز تو بعد مسجد وچ بیٹھا رہے گا اندہ وضو بھی نہیں ٹوٹیا انہیں کسے نو تنگ بھی مسجد وچ نہیں کیتا اے نماز تو بعد بیٹھا ہے تے اللہ اندہ کتنا مول پا دیندہ ہے او مسجد دیا مہمانا رب دے گھر دیا مہمانا رب تیری کنی عزت قدر کر رہا ہے رب دے فرشتے کی آمدے نے اللہم اغفر لہو اللہم اغفر لہو اللہم ارحمو اللہ انہوں معاف کر دے اے مسجد وچ بیٹھا ہے اللہ دے کر بیٹھا ہے رب دے فرشتے دعا کری جاندے نے اللہ انہوں معاف کر دے اللہ اندے تے رحم کر دے اللہ توبہ کردہ پیا اندیاں توبہ قبول فرما لے مسجد وچ بیٹھا ہی جنہ مسجدہ تو آج محروم کیتا جا رہے ہیں مسجد دے اندر آن والے بندے دا درجہ بڑا ہے مقام بڑا ہے حضرات میرے تو آڈے محبوب پیغمبر تے رب نے قرآن اتارے ہے اللہ فرماندے نے یا بنی آدم خذو زینتکم عند کل مسجد او میرے محبوب انہوں کہہ دے آدم دی اولاد نو کہہ دے جدو مسجد میں جان تے زینت اختیار کر کے مسجد میں جا کی مطلب لباس پہن کے مسجد میں جائے مسجد دے اندر نمازی جائے کپڑے پہن کے جائے مسجد اندر مسجد دا نمازی جائے پاک صاف ہو کے جائے باوضو ہو کے جائے او مسجد دا خیال رکھے اگر مسجد دے اندر آن والے دا مقام بڑھائے آن والے دا درجہ بڑھائے اندے تے قدم قدم تے اللہ درجے بلند کری جاندہ ہے قدم قدم تے اللہ گناہ معاف کری جاندہ ہے انہیں فجر دی نماز بعد جماعت پڑھ لئیے رب دا مہمان بنے ہیں اللہ دے گھر آگے ہے میرے آقا نے فرمایا جنہیں فجر دی نماز بعد جماعت مسجد میں جا کے ادا کر لئیے نماز پڑھ لئیے نماز تو فارغ ہو کے بندہ باہر نہیں گیا فجر دی نماز جماعت نال پڑھیے اے بہ گیا ہے اللہ دے گھر بیٹھا ہے مسجد وچ بیٹھا ہے بیٹھا ذکر و ذکار پہ کر دائے سورج نکل گیا سورج نکلن تو بعد اس بندے نے دو نفل پڑھ لینے دو رکعتاں پڑھ لیاں نے نبی پاک نے فرمایا اللہ اس بندے نو ایک عمرے تے ایک حج دا مکمل ثواب عطا کر دے گا اور مسجد نو معمولی جگہ سمجھیا ہے کہ جتھے بیٹھن دے نال فجر دی نماز تو بعد
اور 5 منٹ ادھے گھنٹے بعد سورج نکل آندا ہے. اینا وقت تو اللہ دے گھر وچ بیٹھا ہے, مسجد وچ بیٹھا ہے. محبوب نے فرمایا اونوں اللہ مکمل حج مکمل عمرے دا ایک مرتبہ نہیں فرمایا. نبی پاک نے بار بار 3 مرتبہ فرمایا اللہ انہوں مکمل حج تے عمرے دا ثواب عطا کر دے گا. پتہ ہے چلیا اے مسجدہ امن دا گھر ہے, اے مسجدہ سکون دا گھر ہے, اے مسجدہ تے رب دی رحمت دا گھر ہے. اوے کو نمازی اندر بڑھن لگے ہے, نبی نے تعلیم کی دیتی ہے اپنا سجا قدم نمازی جدو مسجد وال جائے سجا قدم مسجد وچ رکھے تے نال کیا کہ اللہم انی اسألک اللہم افتح لی اللہم افتح لی ابواب ورحمتک اللہم افتح لی ابواب ورحمتک. میرے اللہ میرے واسطے اپنی رحمت دروازے کھول دے. مسجد میں آئی رب کول سوال پہ کر دے اللہ میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے. اے ہن تیرے دل دی لگن ہے جیدی سوز نال اپنے رب نو پکارے گا اللہ اویں رحمت دے دروازے کھول دے گا. نماز پڑھدا نکلن لگے آئے میرے آقا نے فرمایا ہن جدو باہر نکلے آئے ادو پہلے کھپا پیر کڈنا ہے پھر اپنا سجا پیر کڈنا ہے پھر دعا کرنی ہے اللہم انی اسالک من فضلک ورحمتک. میں اللہ تیرے کول تیرا فضل تیری رحمت تلاش کرنا اللہ تیرے کولو تیرے فضل دا متلاشیا. میرے آقا نے فرمایا مسجد اندر آئے کوئی بندہ تھوم کھا کے پیاز کچا کھا کے نہ آئے تاکہ فرشتیاں نو تواڈی اس پیاز دی بدبو دی وجہ نال پریشانی نہ ہوئے. نبی نے تے ادب دا دیتا ہے طریقہ دسیا. حضرات میں گل مکدی مکا دیوا اللہ دا گھر امن دی جگہ ہے, مسجدہ سکون دی جگہ ہے, مسجدہ رب دی رحمت حاصل کرن دی جگہ ہے. اگر عذر کوئی نہیں بیمار کوئی نہیں نبی دے صحابہ ایسے صحابہ خدا دی قسمیں نبی دے صحابہ اتنے بیمار ہو جاندے دو ساتھیاں دے کندیاں دا سہارا لے کے مسجد دے اندر با جماعت آ کے نماز ادا کر دے. او یارو نبی چل نہیں سکتا نبی صحابہ دے کندیاں دا سہارا لے کے مسجد وچ نماز پڑھ نبی دے صحابہ بیماری دی وجہ نال چل نہ سکن عذر معقول ہے ساتھیاں دا سہارا لے کے مسجد دی اندر با جماعت نماز ادا کرن. کون ہے روکن والا؟ وبا ٹھیک ہے پوری دنیا دے کرونا وبا پھیلی ہے امدا مطلب یہ نہیں مسجدوں نو بند کیتا جائے امدا مطلب یہ نہیں اللہ دے گھراں نو بند کیتا جائے. اپنی تدبیراں زہری لحاظ نال پوریا کر اپنا منہ تک نک تک لے تانوں تو جو کہندے نے او کرتا جا لیکن رب ذل جلال دی قسم ہے او حکمرانوں سیاستدانوں تسا مسجد دی جگہ نو پہچانیا نہیں مسجد دا مقام تسا جانیا نہیں مسجد دی وزیرت مسجد دی شان تسا جانی نہیں. نبی پاک نے مسجد نبوی آپ دی مسجد ہے مسجد دے اندر نماز پڑھائی نبی مسجد اندر خطبہ دیتا پیغمبر مسجد اندر نبی نے فیصلے کیتے مسجد اندر نبی پاک نے اگر کافرہ دے کوئی قافلہ بھیجیا کوئی لشکر بھیجیا ان دا فیصلہ کیتا مسجد دے اندر پتہ لگیا نبی دی عدالت بھی مسجد ہے نبی دی سیاست بھی مسجد ہے نبی پاک دا وزیر اعظم ہاؤس بھی مسجد ہے. میرے پیغمبر مسجد دے اندر ہر
اعلان کیتا ہے اور پاکستان دے باسیوں میں بات محبت نال پیار نال کرنا چاہنا، اگر میں کہا وزیر اعظم عمران خان ان دنوں کے اندر کرونا دی وبا پھیلی ہے، خطرہ ہے کسی وزیر نو اے وبا نہ لگ جائے، وزیر اعظم ہوش بند کر دیتا جائے، نہیں بند کرتا، کیوں نہیں بند کرتا؟ تیرے وزیر اعظم ہوش دا مقام مسجد نالوں زیادہ تے نہیں بند کرتا، وزیر اعظم ہوش نہیں بند کرتا، وزیر اعلیٰ اپنا ہوش بند نہیں کرتا، ہمیشہ بند ہو رہے ہیں۔ اللہ دے گھر مسجداں نو نشانہ کیوں بنایا جا رہے ہیں؟ مسجداں دے دروازے کیوں بند کروائے جا رہے ہیں؟ غیر مسلمانوں راضی کرنے واسطے اگر یہ وبا مسجد اندر پھیلتی ہے، اسمبلی ہال اندر وبا کیوں نہیں پھیلتی؟ اگر یہ وبا مسجد دے نمازیاں تے پھیلتی ہے، یہ وبا پھر تیرے اور شہر تیرے ملک دی اینا سبز فرور منڈیاں دی اندر کیوں نہیں پھیل دی؟ ایمان نال سوچو، جیڑا جو مسجد وچ آیا ہے، جمعہ پڑھن واسطے آیا ہے، باوضو ہو کے آیا ہے، جیڑا جمعہ واسطے آیا ہے غسل کر کے آیا ہے، جیڑا جمعہ واسطے آیا ہے اچھا لباس پہن کے آیا ہے، جیڑا جمعہ واسطے آیا ہے استطاعت دے مطابق خوشبو لگا کے آیا ہے، اور جیڑا کپڑے دھو کے پا کے آئے، جیڑا وضو کر کے آئے، جیڑا غسل کر کے اللہ دی گھر اندر مسجد وچ آندا ہے، اوندے تے وبا دا خطرہ محسوس کرنا ہے، او تو قرآن جیڑا ہے اون دی وبا نہ پھیل جائے۔ اس منڈی اندر اجازت او جتھے بیمار بھی جا رہے ہیں، او منڈی اندر جان دی اس وبا اندر تو اجازت دیتی ہے، اور جتھے بیمار بھی نے، جتھے کھانسی دے مریض بھی نے، جتھے گندگی پھیلی ہے، گندگی دے اتے کاروبار کرنے والے، گند تے رہنے والے، اونا واسطے تے منڈی دا دروازہ تو کھول دیتا ہے، جتنے پاک دے صاف ہو کے اللہ نو منانا ہے، رب دا قرآن پڑھنا ہے، رب دا ذکر کرنا ہے، رب دے اکھے سجدہ سجود کرنا ہے، اس گھر واسطے آنو پابندیاں لگا رہا ہے، نہیں برداشت ہو سکے گا۔ جن دے دل اندر، جن دے سینے اندر ایمان رب تے ہے، ایمان آخرت تے دینے، سب کچھ گوارا کر سکتا ہے، لیکن نماز تو پیچھے رہنا گوارا کر سکتا۔ دیو مولویہ فتوے، وقت آ جائے گا تواڈے فتوے بدل جان گے۔ اللہ میرے علامہ ظہیر دے جتھے لیتے نے کروڑا رحمتہ دی برخہ نازل فرما دے، وہ جنت البقیع میں ستے ہیں، اور انہاں دے شیر بے دے اج للکار کے کہہ رہے ہیں کہ لوگوں اس وبا دی اندر مسجدہ بند نہ کیتیا جان، مسجدہ دے نمازیاں نو مسجد وچ آن تو روکیا نہ جائے۔ لوگاں نے طرح طرح دیاں اور اپنے بکواس کرتے جا رہے ہیں، اپنے تانوں تشریح کرتے جا رہے ہیں، لیکن کردہ وہی ہے جو درباری سرکاری ملا ملوانا ہے، جیڑا انہاں حکمراناں تے بوٹاں نو پالش کرنے والا ہے، وہی روک دے کہ مسجد میں آن دی ضرورت نہیں، وبا پھیلی ہے۔ میں پچھلے خطبہ جمعہ بھی کیا سی، جے میرے تیرے مقدر اندر اے بیماری لکھی ہے تے جتھے بھی جائیں گا اتھے ہی آگے رہ گی، جے میرے تیرے نصیبے وچ موت لکھی ہے، موت دا وقت وقتا ہے، جتھے جائیں گا اتھے آگے رہ گا۔ اس واسطے بھائیو اللہ دے کراں نال جڑ جاؤ، مسجد دی حمیت فضیلت مقام نو جانو، جدو اللہ دے کر آندی ہے رحمت دا سوال کرنا ہے، میرا اللہ انشاءاللہ رحمتاں دے نزول فرما دے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو اپنے گھر آباد کرنے والیاں وچ شامل فرما لے، اللہ اس وبا نو اللہ پوری دنیا تو اپنی رحمت نال ختم کر لے۔ اللہ سی آزمائشاں امتحانہ جو گے نہیں پاکستان تو بھی ختم کر دے، اللہ باقی ممالک وچوں بھی اس وبا نو اپنی رحمت نال ختم کر دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔